کر کے آیا میرے نکے نکے بہن بھی رہا میرا کرن کما والا کوئی نہیں جتنے مومن بیٹھے ہو رل کے غریب یتیم دی امداد کر چھوڑو میری ماما بہن کا پی لے نیاز کر جی کر کے پڑھ دیتی بڑے بڑے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایک نعبد و ایک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم کل تو انشاءاللہ کیونکہ وقت تھوڑے سامنے ہوں گے اگر تساں تھوڑا جلدی آ گئے تو 6:30 پہلے کھڑا تھی سن نہیں تو لیٹ تو لیٹ 6:30 ممبر گنساں جو وقت اذان دا ویلی قریب آ ویندے احترام ہی کرنا پوندا ہے جو اے اذان علی دی تھی اوکھی بچائی میں کو انہوں دی آئین تے انہوں دی آئین کرن این کر کے پڑھن دا ڈا بھی نہیں آندا وقت کھول کے ہوئے محرم تھی گئی ہے مدد دل آ گئے آپ ہی رواں تو کوئی رواں وقت ذکر نصیباں دے نصیب ہو سی بہرحال ڈوڈیاں دے وچ عام بندے تے ٹرنا سوکھا نہیں ہوندا میں منٹاں دے وچ اوندا ٹرن کیویں پڑھا جڑا مدینے دا سردار تو مزاج بنا جتنا تھی سکدا اج دی مجلس وچ حصہ پڑھنا جلدی پہنچے تو باقی جڑا حصہ بچ ہوئے سی کل پڑھ سکاں نانے دی قبر تے بہ کے قرآن بیٹھا پڑھدا ولید دے سپاہی آ کے آدھن اکبر دا بابا تے کو حاکم وقت دربار وچ یاد کیتے فرمائیں شرم نہیں وی آندی میرے سامنے آ کے آدھے وے حاکم وقت اے وی جان دیو اوندی طرفوں بھیجا ہویا حاکم آپ کو تساں وال وجو میں عبادت مکا کے آدھا پیا خان سارا لو کوئی 18-20 جہات اتنا پورے ڈی چلاداری تھی تو
خوش نصیب ہو ان دے وچ مکمل وقت ہی اداداری چ لنگد ہے. معذرت نال وقت دی کمی دی وجہ تو تہاڈے واسطے دعا ہی نہ منگ سنگا. بہرحال ایک دعا منگنا ہمیں ناک چھوڑے دعا منگی کر شالا کہیں دا کوئی ہووے تر پین کچھ قدماں تو بعد وت پچھا ملن. اکبر دا بابا مقصد دی گال دسنا بھول گئے. ولید پیا دھئی دربار اچ اج کلا تڈے نال کوئی رشتہ دار نہ ہوئے. پر میں نے امام ہو کے وعدہ پیا کریں نہ کلا اساں پر اچا نہ بولو دروازے تے مت میری بھین سن گئی حسین آدھے اون ڈی تو میرے کل وسدی نہیں جڑ دی تو حسن دے جنازے تھی امام ہو کے وعدہ کریں نہ میں کلا حسن والا با حسین جتھے پڑھے والے کل داشر دی ابتدا ہن پیا کریں نہ بھئی ہر جہاد تے کتھے کل کیتی ہے آج ہی پہلے جڑیاں پڑھنی ہیں پڑھایا گھنٹے کو زیادہ وقت اتھائی وقت دی مجبوری دی وجہ تو چھوڑنا پیئے دکھ میں تفصیل نال کتھائی نہ پڑھ سنگا وقت منت پیا کریں نہ کل وقت دی پابندی کرے سو اے نی گھر بہن دے نی اے نی پرسے دے نی بس بھائی جلدی دے نال کوشش کیتی اس بہن کو لکاواں گواہی دیوائے بہنی کنڈ دیکھ کے سجان میں اون ڈٹھا ہے جیڑی لادا وستی نہیں ابالے قدم چاہ کے گل چی پا کے آدھی ہے کنویں نہیں کچھ لفظ ہوں جنہیں کو ادادار محسوس کریں تو ود منہ چو ہے نکل دی حسین آدھے دربار میں نہ حسرت بھری نگاہ دیکھ کے آدھی ہے کلا میں ہاں بہن گھبرا نہیں ولید میرا قاتل نہیں مدینہ میرے قتل دی ٹھا نہیں سمجھ آ سیا تو وت منہ چو ہے نکل سیا میرا ڈاڈا مروم پڑھدا رہندا ہاں ڈاڑی چم کے آدھی ہے سچے بھاویں ولید تیرا قاتل نہیں بھاویں مدینہ تیرے قاتل تیری قتل دی جھا نہیں پر میں جو بہن اتھاں کلا کیویں ونجن دیواں میں تو نال کوئی مہم میں کتائیں آ کے ڈسا ہاں اما چار گھنٹے کھڑی سو فرد راندہ ہوئے نا گھر دا مان ہکو ٹھیک بھی اپڑنا نا میں ہی تو ارے وطن نا سارے کل خاندان دے خاندان کٹھے راندے مان ہک ہوندے اے حسین دی قبر اے با وضو کھنا سیداں ذاکر حسین بن کے قبر حسین تے ہاتھ رکھ کے پیا دا پورے ہاشمیاں دے ویڑھے دے مان دا نا ہے عباس حق بندا ہے اس دامن پھرا دے نپے ساتھ دیکھے بھی پھرا دے پاسے آ دامن حسین دا نپی کھڑیے دید عباس دے دروازے تے ایو منظر ڈٹھا عباس دی زوجہ سائن لبابا خاتون جلدی دے نال
اپنے کمرے جا کے ڈٹھس تا عباس چھ سالاں دے فضل کو سینے تے سما کے پیار وچ مصروف ہائے ہائے پیو پتراں دے پیار وچ حائل نہیں تھئی مٹی تے بہ گئی اکھیں مستیاں پئیاں زمین تے لک کے بیٹھی مرندی ہے ہائے ہائے فضل ماں کو روندا ڈٹھے تیاری یقیناً ڈھیر سارا کول سن کے آئے کھڑے ہو سو ہر کوئی پڑھتا ہے پر جڑی ترتیب نال میرے چاچے مرحوم بابے سید نیاز حسین صاحب پڑھیے انہیں کہہ نہیں پڑھی یہ انہاں دی بلندی درجات واسطے لفظ پڑھنا یہ انہاں دے لفظ ان تو منہ چو ٹھڈا سا نکلے ثواب انہاں دی قبر تے پہنچے چاچا مرحوم پڑھدا رہندا فضل پیو دی داڑھی چمکیا تے بابا بابا پیار وت کریں بابا توں جیندا ہوئیں تے میری ماں دے وال کھلے بابا وہ دیکھنا میری ماں روندی بیٹھی ہے فضل کو مٹی تے سمائس ایویں نہیں اٹھا تلوار چا کے اٹھے فضل دی ماں مدینے رونی میری زندگی چرونی میں علی دا پوتنا حسین دی فوج دا جرنیل ہاں تو میں کو دس میں تیرے نال وعدہ پیا کرے نا جے وی تے کو روئے میں تیرے سامنے بدلا گنساں او آیا ہی نہیں جے منہ چ ہے نہ نکلے چاچا مروں پردہ راندا سر دی چادر لہا کے وارث دے قدماں تے رکھ کے آ دیے تو کہندے کول بدلا گنسیں جنہ میں کو روئے او آپ کھڑے ہو قیامت منظر بھرا وندے رہن وجن نہیں دے دامن بھرا دا نبی کھڑیے دئی تڑے دروازے تے لئی کھڑیے ابالے قدم چاہ کے عباس ٹرے مقدمین پڑھ دین جڑن وی ابالے قدم چاہ کے ٹریا زمین کو ہلاوا آویا ہاشمی جوان سمجھ ونجنا خیر کوئی نہیں چالی ہاشمی جوان اپنے اپنے دروازے چو باہر نکلے لاؤ آنکھاں جے قدر کر سن دیو انہاں چالی وچوں سجاد وی ہا تے کو سجاد دی طاقت اندازہ نہ ہوئے تے میں دسیاں نا میرا ڈاڈا پڑھدا رہندا ہاشمی جواناں دی طاقت کو اکٹھا کرو تے ایک عباس بندا ہے رو کے پڑھ دے رانے ہیں ہزار عباس دی طاقت کو اکٹھا کرو تو حسین دا ہکو سجاد پڑھ دے کہیں کوان دا دیکھ کے بھرا دا دام نس چھوڑا کوئی اتنے مان ہے نلی دی دھی کو عباس تے عباس تے دید پہ یہ سدامن چھوڑ کے آ دیئے ہون ٹورو آجو میں دے پڑھنا دا لانا اے میں حق بڑھتا ہے جی میں حسین ہک عباس تیرے نال ہوئے میری زمانے تے تک نہیں پوندی حسین آدھے لگا ونیا آدھے ہک لادا بھی اکھڑ ہک گال ہوں دے نال تک کرا جن دے آسرے تے بھیجیں دی پوندی ایو لفظ سن دے میں آج وین پڑھنا دے آدھے مجلس پڑھ دے ہی وین دیا جو تیری حسرت رہے نو جی اے نہیں تو سا دواتی ڈھیر سارے تھی گئے میں جتھ ہی پڑھنا ایو سوچ کے پڑھنا کوئی آوے نہ آوے چودہ تہین وارستہ اے بیٹھے حسن قبر حسین دی قسم ہے میں زندگی دی ہر مجلس ایو سوچ کے پڑھیے متا ای آخری ہو گیا پورے عشرے خلوص دی کمی نہ ہو سی اپنے نصیب دا تا ہر بندہ آپ ذمہ دار ہے میری نوکری چ کہیں مجلس تے کمی نہ ہو سی وکر آ گن گئی عباس میڈو دیکھ کیا کس میڈو ذمہ دار ذاکر دا پتران تے پوری ذمہ داری نال پیا پڑھنا آکھس دیکھ پر کہیں تاریخ جو نہیں ملدا جو عباس کنا سر چا کے ڈٹھو
عباس پیروں تو دیتے ٹھڈا سا بھر کے آدھی نہ دیکھ میں اپنی قسمت میں کو دیکھنے واسطے میرا بابا ہی سکھتا کو میرے نہ دیکھ پر میں تیرے آسرے تے پی ٹرندی ہوں عباس میری موجودگی چ میرے حسین کو ہونے میرے سامنے کھڑ کے پیراں تو سر تک دیکھ بے داغ دیندی پیاں بے داغ گھنساں او بھائی باہر آنا دا مجمع دا خیال کو چھوڑو تے میرے لیکھو خلوص نال تہاڈے واسطے پیا پڑھدا عبادت ضائع نہ کرو آج میں کہیں کو ہٹک دا نہ سنگدا پہلی مجلس آندے راسن باہر آل اتنی اپیل لے میں کوشش کرے سا میں چھے وی تے اتھاں پہنچ وانا اگر تسا آئے بیٹھے ہو سو تو میں چھے وی تے شروع کرے سا جو کم از کم پنجا پچونجا منٹ تے پڑھن واسطے میرے کول ہوے تسا میرے ریکھو نیادے حسین ایک گال سیدو کے حکم دے کے پیا کرے نا اگر ہاں ہلی نا میری آج دی مجلس دا اوکھا لفظ ہے وات ہے اتنی اچھی کریں جو آواز شام تک پہنچے کہ آخ اس بے داغ دیندی پیاں بے داغ گنساں سائیں نے لو ادا کیتا ہے عباس اماما لہا کے قدماں تے سٹ کے آ دے وعدہ پیا کریں نا بے داغ گھنا ساں سخی پیو دی دھیئے ہیک وعدہ تُو بھی کر چاہ جی میں آج آکھائی ہر میدان چاہ سے عباس آدھا اے وعدہ تُو کر قیامت تک ادھا ہیک دشمنی بچوانے میں امور بنی اندہ پتر حوصلہ حوصلہ بابا بن گئی ہے مجلس کر دشمنی بچ ونے نوکر ہاں بابا میری نوکری ہے وات ہتھاں نال میرے واسطے چولے کیوں سہی گئے حسین آدھے لگا ونے آئے چنگا کیتا وے سارا سسٹم جنریٹر تے چلایا وے آئیں ویلے پکھے نہ ہی چلن تے گزارا ہوئے سی آدھی یہی میں نوان ہی کہ تُو ہی سونو کے وان یہ اللہ سون دے میں وین داغاز کریں دے جڑے باقی پندرہ بھی منٹ بجدن تک وین ہی سونو وان حسین آدھے حکم کر آدھی یہ جے سچ پوچھ دیں بھا میں عباس تیرے نا لے میرے دل کو تسلہ نہیں ویندہ پیئیں دیر نہ کریں آج دیر کرے سیں ٹکرا مار کے مر ہوئے سن حسین دروازے تک چھوڑن اپنی مرضی نہ لیاں تے حسین اے وی تک پتہ ہے اگے وی باندھی نیں تو نانے دی قبر تک ہی ونیا پر ہن اے یاد رکھیں جے تک تُو ولسیں نہیں میں کھڑی رہ سکوں یا ستر دل جو ساتھ میں وین پڑا جے تک نہ سیں میں کھڑی رہ سکوں کوئی ہے جنہ دے ذہن شام ہوئے تے شام دے وے لے گال سن کے ہے دہاک ادا کرن حسین آدھے تھک نپو سیں داڑی چمکی آدھی ہے تیڈا آج اللہ ترونڈ سیندہ ہے میڈے کھڑن دے موسم آئے میرا ٹر گئے بین کھڑ گئی میں نو کرم آفا حسین اے واقعہ یقین توارے واسطے کوئی نوہ نہیں جھولیاں تذکر سنن لگے ہو تو ڈھیر دا کرم کل دربار دا حصہ سنوی آئے ہو سو میں قریب تو ڈھیر وینہ دی مجلس پڑھنا کوشش کیتی اس دیر نہ لگے اور غازی دی علم دی قسمیں بھاویں جتنی کوشش کیتی اس دربار ونجن تے ولن تک پو
پورے 3 گھنٹے لگ گئے. بھیڑوں میں کھڑی رہی بی بی آدھی کے بنی کیوں سجوایا نے سیدا دیالیا خیر نال ونے کلا پیا میں سیادہ نام بھین بھرا بھرا ماں دا زور کمروں میں بھرا ماں کوکھتی وینا بھنے جا کوکھتی وینا بھتری جا کوکھتی وینا سجاد کوکھتی وینا آدھی ضرور نے پگ دا وارث بیا کون نالے اتھائی اندازہ کر گنسا تیرے دل چ درد کتنا باوے جتنا سا بیرا ڈاڑی ہنجوا نال پس گئی آدھی روندا کیوں ہے سیادا دے اگر اجازت دے چا میری اکبر سمدا میرے گھر رات کو اٹھ اٹھ کے چمدا توں بے شک نے بیا کون پیا ویند حسین آدھے اصغاری نالے ہونا دی اکبر دی سمجھ آدھی سجاد دی سمجھ آدھی 18-19 دیاں دا بال اے ماں بغیر سفر کیویں کرے سی بین دا سر چم کے تے سچ پوچھ دی تڑیاں بھر جائیاں وی نال تڑی چوٹی بین کو گھدی میں نا بے وے بیا بے اولاد سارا لو ہر کہیں دا نام جائز بھین دا نام نشچائے آدھی حسین ہر کہیں دی جھات تیرے کافلے چھے میں بھی کوئی نہیں این لفظ کو بھینی علا ویر بن کے سنی حسین آدھے انہ سارا دی جھا معاملہ چھے تیری جھا انہ اکھان چھے پر بہن میں مردی نال نہیں میں نانے دے دین کو بچاون واسطے وطن پیا چھنے نا تیڈا وارس اجازت نہ دے وے قدمی نال نا گھن ون سنگا براد گالچ بہن پا کے آدھی اترائے گھنٹے نہ آیا میں کھڑی رہی نالے دعا منگدا رہے میں کوئی اجازت مل پوے سونا چلتا پے پر کچھ اضافہ کرنا گل بین ٹر پئی برا کھڑ گئے او حسین کول منگن والے او ایویں نہیں کھڑا دعا دے ہاتھ چئی کھڑے
اندے نال گل نہیں کھڑا کریں دے آدا کھڑے میں تے کو بچاونے میں کو بہن بچاونے میری بہن کو اجازت مل پوے انہوں میری سائن ساوری حویلی چ پہنچی وارث بستر بیماری تے ستا ہوئے میرے تے سوال کر سیدہ دا نیت سننے جدہ اجازت گھنن گئی بیمار دسا بیماری کیڑی آئی میں کو غازی دی علم دی قسم جدہ حسین ولی تے دربار گیا عبداللہ سجے مونڈے نال بیمار اوہ لیتی آئے جدہ حسین دربار چروندہ ولے آکھس مولا روندہ کیوں ہے سیاد آدھے میں وطن پیا چھوڑیں آدھے کائیں کائیں ونجنے کیڑا شیعہ ہے جڑائینا سترہ تے ہائے نہیں کریں دا حسین دا سیندہ آئے اے چپ کر کے سندہ ہے ایوے لے دی قسم بیمار ہوں لے دیا ہے جڑا حسین آکھائے اگر تری اجازت ہوئے آلیا ہی نال ونجنے آلیا تے سفر دا نائے بستارے بیماری تے ستا ہوئے خاتون جناتی تھی آئی جگاونا مناسب نہیں سمجھ مٹی تبہ گئی ہے اکی وسطیاں پہین زمین تے لکے بیٹھی مریں دی کچھ دیر جو گزری اپنے آپ چا دیے جاگدا نہیں میں اگو کھڑائی مت میرا حسین تھک پوے بابا پڑھدا رہندا خدا دی کنی رہی اگو ویندا مٹی تے بان پسند نہیں آیا سبا بنے یا منظر عبداللہ دیا دوویں دھیاں ڈٹھے سران دو آکھنی ہیں ایک سجا رخسار چمے بھی اکھبا رخسار چمے بوسے دے کے آدیاں منے دیا ہے وڈا امیر ہیں پر سادے نال کے بھی گاڑ گوئے لے سیادہ دے میں کیوں آدیاں ہو آدیاں تو سدھا پہیں او دیکھ رون دی کون بیٹی ہے سیادہ دے تسبیح پاک ملیک سیادہ دے کیوں وال وال اپنیاں او دیاں دیاں تو چوٹیاں چم دی میں گوان محمد فرمیندن مٹی تے کیوں بیٹھی متا تے قرآن دا اپاس چلے بی بی آدھیا چاچے جایا میرا بھرا وطن پیا چھنے دے ونجن واسطے اجازت گھنن نہیں عبداللہ امتیانا ناکھے توں جو ویندی میری دھیاں چھوٹیاں میرے بچڑے چھوٹے میں ڈاڈھا بیمارا او کیڑا شی ہے جڑا سمجھ کے ہائے نہیں کریں دے جدہ کس میں بیمارا بیا کوئی واسنا ایس لگدا ایویں کم دے ہاتھ بن کے آ دیے تے کو چھوڑ بیمار نہ میں ویندی مڈی اسنو نہیں دیا میں تھی خاتون قیامت دی او میں کو سب معلوم شریعت ساتھو اسدا دے سنگت پھرا دی چھوڑ نہ سکدی میں گما دیا
اما کھا بھرا کلا نہ چھوڑے سیادہ دے ونجنے تا بے شک وان سا کٹ کے گئی میری ذاکری دی شکر شام علی سین دی قبر تے قابو تھی وے وین تے میں ہن پڑسا بی بی آدیے ہن اجازت نہ وے دیندا ہن مہربانی کیویں کیتی آئی سیادہ دے میں دا احسان نہیں میں دا وعدہ وفا پیا ہوندا آدیا کیڑا وعدہ سیدا دے جدا تیدا تے میں ڈاک دویا آج بھی میں کو یاد ہے تیدا بابا میں کو وکھرا گھن گیا میں دے کول پوچھا ہے سب دلہ میری دید حق مار کیا ہے آلیا میں پریشان ہو گیا ہے کائنات دیا کل زمینہ جدی ماں دا حق مار میں کیا دے سن میں ڈٹائی تیرے بابے دی میری نوکری ہے کو تھکدا پیا سیادہ دے ونجنے تے بے شکوان پر ایویں نوان تو جعفر تیار دی نوے پردے داراں کو دعوت پیا دینا پیکے بھاوے غریب ہی ہوئے ساوراں دے برتن سونے چاندی دی ہوئے جیڑی غریب دی دھی ہوندی ہے دھیاں پترا کو آدھی ودی آدھی ہے بھاویں مٹی دا پیالا ہوئے آدھی ہے خیال نہ رکھا ہے میں کو پیو دیتے جڑے دھیاں دے پہ کے بیٹھے ہو سیادہ دے جیسے آدھی منگا دے ماں جیسے چاونی ہے چاہ سفر دا معاملہ اگر سفر میں نہیں سارا خرچہ میں دا ہوئے خیمے لاوان آلے میں دے ہوئے نوکر میں دے ہوئے خیمے میں دے ہوئے کہیں شاید ہی کمی نہ ہوئے جو ساوراں دا گلا ہوئے قدمہ زیادہ رکھیا دیے گالی انہیں نال کری دیے جنہیں دے پہ کے غریب ہوئے آجیا میں دانے خمائے غالی دی پھینا میں علی دی دھی سیادہ دے میں دا مقصد نہیں میں چاہنا تو سفر جو ویندی پئی کہیں شاید پریشانی نہ ہوئے آلیا بھرا اللہ دے جڑے ملک تک کو گھن ونی گھبراوے نہیں ہر جا میڈیاں جاگیر اگر حق ادا کرتے اندے کول کھویں کوئی نہیں بی بی آدیا دستا سہی تری کتھاں جاگیر سیادہ دا عراق یمن ونے میں مالک مصر ونے میں مالک داڑی انجوا نال پوچھ گئی آدیا روندا کیوں ہے سیادہ دا آلیا قسمت شام گھر قدمہ تے ہاتھ رکھ آدیا نے گئے وطیا نویکلی لکھ دے حق بندا اجازت مل گئی وڈے پتر کو آدھی ہونے لگا ون تیڈا ماما تھک پیا اکوانج دسا اما کو اجازت مل گئی ہن اک ماتا مل وین جڑے وین دا وت وت حکم کوشش کرے سا ہر مجلس وچ پڑھن ایک گال دا جواب دے مشانی چندہ ود حصہ ہے خان سارا لے اور ٹوری جو ہے میں کلی ٹوری
بے وارسا وانگو نہیں ٹری. حسین 40 ہاشمی کو نہ رلائے بھین کو گھنن واسطے. عبداللہ حسین کو آندا ڈٹھ تیرا پتھر دا دل ہے تو کن کر بستارے بیماری تو اٹھی کھڑے. ادب دا سر جھکا کے آدا کیوں تکلیف کیتی آئی میں کو سدیا. سید آدا کوئی تکلیف نہیں میں تیرا شکریہ ادا کر. ہاتھ بن کے آدا میرا کوئی شکریہ نہیں میرا ہکو مطالبہ ہے. حسین آدا کیڑا ہاتھ بن کے آدا وعدہ کر جی میں کھنڑ سارے. آدھے مولا وت گھنانی او آوے جیڑا کل پچاوے. حسین بھین دا ہت نپے. میرے تے سوال کر مان عباس تین عباس دی ہتھاں تے رکھس ای ویلے دی قسم نس رکھ. اکبر دے اسا تے نس رکھ. رو کے فرمیندن کن گئے میرا سجاد. پاسے نال آواز کھنا سیادہ دے میرے قریبا سجاد قریبا ہے پھیڑ دا ہاتھ سجاد ہاتھ رکھا دے تائیں نال بیمار دے آمنا ہے ای واپس بھی پہنچا منا ہے تائیں نال بیمار دے آمنا ہے ای واپس بھی پہنچا منا ہے. روکل فرمیدر جدہ پہنچ سے پھین بھابار دے ای اٹھ دو آپ لہا دعا منگا چاہیا حکمین کران.
نے اج آلیا دوپیا پڑھنا اج آلیا دین پڑھ سا زندگی وفا کی کل حسین دین پڑھ سا حسین ماں کی قبر تگی آئے آلیا حسن کی قبر